آندے رہندے نے جڑے خواب بھیڑے دانے آخدے ہندی اونا دی تبیر چنگی بعض بندے دلان دے ہوندے بھیڑے پر ہوندی اونا دی اتوں تصویر چنگی بعض پھل کھان دے ہوندے کوڑے پر ہوندی اونا دی تاثیر چنگی چنگا اس نو آکے حافظہ جس بندے دی ہووے اخیر دیتے رہو حق کے سبحان اللہ بہت خوب عمر دراز ہے جیو 50 مربعہ دا مالک ہوئے تے مرن تو بعد بوتھا چبا ہو گیا کے لائے گئے دال ساگ نال کھمدہ ہائی مرن تو بعد چہرہ ان چمکے جی میں 14 نادہ چند چمکے عالم بھی ویکھیا دل سبحان اللہ نبی دے غلام دا غازی علم دین شہید جائیں حضور دے ناتے جان دیتی آئی سید پیر جماعت علی شاہ صاحب درخان دے پیر پیا چم دائی کسے آکھے او سید ہو کے دکھان دے پتر دے پیر پیا چمنے متھا چمیا فرمائے اس غازی دا مچھا نبی پاک چمے ہیں پیر دا سید اللہ حق کے سلامت رہو عمر دراز ہے جیو سبحان اللہ جسنے پہ کریں دے سبحان باقی رہ گئے روپے پیسے دے گھمانڈ جیڑے کہندے سی مرانگے نال تیرے آج اونا بھی بازیاں ہاریاں جیڑے ترس دے سن مکھ ویکھن آج اونا بھی باریاں ماریاں جد باغ چ خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نی محمد بوٹیا جھوٹا ہے ہی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں بے شک سلامت رہو سبحان اللہ پٹی برادران دی عظمت نو سلام ہے سنان دا حق پہ ادا کرے لے میں اللہ کی تا 28 منٹ نبیڑ گیا کہ 35 منٹ میں لیندہ ہونا 7 منٹ آری ران دین میرے سبحان اللہ آخ ختم جدی آواز اٹھی ہو دے رزق اچ برکت عمر اچ برکت صحت اچ برکت ایمان اچ برکت میں تقریر کرن گی ہوں محالی مجمع چ وڑدا ودا مو ایک بندے رکا دیتا چھوڑ آئی نوجوان تے او دے اتے لکھے ہوئے آئی چشتی صاحبہ 10 سال ہو گئے میرا نکاح ہو گیا ٹور ٹورا نہیں پہ کریں دے کوئی ترلا کرے سے تے میں مڑ ایڈا ترلا کیتا جدی چاسا ایک بڑھڑا اٹھی کلو تا چشتی صاحب پچھلے سال مولوی آیا بارش دی لوڑ آئی تے وس پئی آئی دعا نال تو آڈا چوکھا پیچھے بھلا دعا منگو کا بارش وس دی اور میں آکے میں قسم پیا چاہنا میں سٹے تو پیر تلے بادج رکھے سا بارش پہلو وسی پر جڑیاں نکالیاں بھائی بیٹھے ہو ٹورو اللہ حق کے دیتے رہو ٹورنیاں کتھے بارش وس دی آئی رب اینج پاک رکھیں دا کاک رکھیں دا